اپنے ماہی نو تک لے آئے او کسے ہور وال تکن دی حاجت نہیں رکھدا او جنے میرے محبوب نو ویکھ لے آئے او کسے اور وال ویکھنا نہیں چاہندا ہن عورتاں دے سامنے کسے دی تعریف ہوے عورتاں جڑیاں نے برداشت نہیں کردیاں رشک تاری ہو جاندا ہے انہاں نو ایویں شاید کسے بی بی دی گل بیا کردا ہے ہن او عورتاں پوچھدیاں نے اے فضالہ تو کس محبوب دی گل پیا کرنا وے ساڈے حسن ول ویکھ جوانی ول ویکھ ساڈے زلفاں دے خم ول ویکھ اکھاں دا کجلا ویکھ ساڈے رخسار دی سرخی ویکھ ساڈے ول ویکھ حضرت فضالہ کہندے نے نا تواڈے ول او ویکھے جدا اپنا کھو جائے ہوے میرا تے اپنا ہی بڑا سونا ہے ہن عورتاں کہندیاں نے تیرا محبوب کیڑا ہے اپنے محبوب دا ذرا تعارف کروا حضرت فضالہ ہن اپنے محبوب دا تعارف کروا